ابن الحسن عسکری علیہ السلام، صلوات کا علیہ و علی آبائہ فی حاضر ساعت و فی کل ساعت من ساعت لیل و النہار ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و عینا اتاو تسکنہو ارزکاتو ان و تمتعہو فیہا طویلہ یا رب محمد و آل محمد یا کاشف الکرب ان وجل حسین علیہ السلام اکشف کربی و کرب المومنین بحق اخیق الحسین یا ابا الفضل العباس اللہم صلی علی محمد و آل محمد جشن دی مقبولیت واسطے باواز بلند صلوات پڑھو بیمار مومنین دی شفا واسطے بھی بار دیگر باواز بلند صلوات پڑھو اپنے آپ نو تھوڑا نہ سمجھو صلوات دا پڑھنا عظیم عبادت ہے سارے کوشش کرو باواز بلند صلوات پڑھو اللہم نعرہ تکبیر اللہ اکبر الحمدللہ جس طرح خالق حقیقی دا نام بلند ہے تمام مہربان باواز بلند نہ چاہو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری سارے دوئیں ہاتھ بلند کر کے ناچے سو نعرہ حیدری یا علی ولی حسینیت زندہ باد حسینیت زندہ باد یزیدیت مردہ باد یزیدیت پاکندی ذات تے محبت نال عقیدت نال سارے باواز بلند صلوات پڑھو قبل اس دے میں نوکری شروع کرن دعا ہے آج دے پاک دن دا صدقہ تواڈا اس مقدس مقام تے ٹورایا بانیان دی محنت تے تمام بارہویں سرکار اپنے دربار وچ منظور فرما ہر مجلس دعا کردا وسطیاں رہن ہو جائیں جتھے بتول دا ذکر ہوندا ہے جتھے حسین بادشاہ دے آزاد در راندے ہو جائیں وسطیاں رہن دعاواں دی قبولیت واسطے سارے اکو صلوات پڑھو تے مل کے پڑھو اگر جناب دی توجہ ہوئے تو نوکری شروع کر دیں سب تو پہلے آج دے پاک دن دی سرکار ولی اللہ عصر بقیت اللہ سرکار قائم آل محمد دے ظہور دی مبارک باد پیش کرداں خیر مبارک تو جتنے تشریف فرما ہو جشن نہ صرف پڑھن نال تعلق رکھدا ہے نہ صرف سنن نال تعلق رکھدا ہے جشن تعلق رکھدا ہے مناون نال الحمدللہ میں مطمئن کھلوتا جتنا ایک وقت میں آکھے گئے میں اپنے ٹائم دے اندر اپنی نوکری تمام کرنی جو اگر توجہ کرو میں اپنی نوکری دا پہلا جملہ جناب دے حوالے پہ کرے نا اج دے جشن چاچا اکبر اج دے ماحول اس بادشاہ نال وابستہ ہے جس دی پردے دی وجہ تو پردے آلے دا پردہ قائم ہے جنان سمجھ آئیے مالک ہیں کمینے دا محتاج نہ کرے میری امید کے رب روح کے باپ آ جائیں میری امید کے رب آئی جان میری امید کے رب روح کے باپ آ جائیں بندے حیران ہو گئے میں کہ میری امید کے رب روح کے باپ آ جائیں چاچا جی کم از کم پانچ معصوم فرمیندے ہیں کہ آدم تواڈا جسمانی باپ ہے اساں تواڈے روحانی باپ ہاں اچھا کوئی بندہ دسا سکدے جڑا حضرت آدم نو سجدہ ہویا ہے آدم دے پتلے نو ہویا ہے نہیں اللہ قرآن وچ فرمیندا فرشتیاں جمع کر کے کہ جب میں اسے سوار دوں اچھا چاچا جی توجہ پوری کرنی ہے اللہ فرمیندے جب میں اسے سوار دوں کہن آدم دے پتلے نو پھر میں اس میں اپنی روح پھینکوں پوری توجہ میرے والے پاس کرنی پھر میں اس میں اپنی
رو پھونکوں تو فوراً جھک جانا سجدہ کرنا تو ثابت ہو گیا سجدہ پتلے نہیں ہویا سجدہ روح نو ہویا ہے الحمدللہ. لوگاں پوچھیا یا رسول اللہ یہ روح ہے کیا؟ بے نیاز بادشاہ فرمیندے کہ اے پیغمبر انہاں لوگاں دس دے روح میرا عام رہے. پوری توجہ میرے والے پاس کرنی. روح بھائی جان روح میرا امر ہے. امر روح ہے روح امر ہے. اگر توجہ کیتی بیٹھے ہو روح امر ہے امر روح ہے روح امر ہے. توجہ میرے والے پاس کرنی. روح امر ہے امر چاچا جی روح ہے. اللہ نے اپنا امر دیتا فرشتے جھک گئے. میں حیران ہاں اج کل دے مولوی نو جڑا ساتھے فتوے لیندا ہے اگر معصوم امر نو جھک ونجن تو او مشرک نہیں. میں ولل امر نو جھک ونیا تو میں مشرک ہاں. میری امید کہ رب روح کے باپ آ جائیں من میں محسوس کروں آپ کی چاپ آ جائیں. جنہ کل رات عریضے لکھنے لکھن انہیں بہت کچھ لکھے ہو سی اپنے واسطے دولت منگی ہو سی جنہ دی اولاد نہیں انہیں اولاد منگی ہو سی. تو میں ایک مشورہ دے کے جا رہے ہیں میری امید کہ رب روح کے باپ آ جائیں من میں محسوس کروں آپ کی چاپ آ جائیں. دل کی بھاشاؤں سے واقف ہیں وہ دل کے مالک بس عریضے میں یہ لکھنا ہے کہ آپ آ جائیں. اللہ اکبر. جناب دی اجازت ہوئے تو قصیدہ سناواں. پندرہ شبان دے حوالے نال ایک قصیدہ تے اس تو بعد ایک اور قصیدہ تے بس طالب دعا. تو جشن صبح دے شروع ہوئے شام تک جاری رہنا بلکہ رات گئے تک. تو تسی تھکنا نہیں نہ تھکن علی قوم نال تہاڈا تعلق ہے. تے سلوات سارے پڑھو تے میں سرکار امام زمانہ دی آمد دا جناب نو قصیدہ سناواں. اے آئیے پندرہ شبان مومنو جشن مناؤ. آئیے پندرہ شبان مومنو جشن مناؤ. جاگنے میں کہ آئیے پندرہ شبان مومنو جشن مناؤ. پوری توجہ مومنو جشن مناؤ. شبان مومنو جشن مناؤ. جاگنے آئیے پندرہ شبان مومنو. پوری توجہ کرنی ہے پندرہ شبان نو ہویا کیا ہے. مومنو جشن مناؤ. سارے نبیاں تے اوندے وسیاں تے سارے نبیاں تے اوندے وسیاں تے جگ دے ولیاں تے سارے اشیاں تے کیتا ہے رب سان. مومنو جشن مناؤ. الحمدللہ کیتا ہے رب سان مومنو جشن مناؤ. تسی میرے والے پاسے ویکھنا ہے مومن آندے رہ سن باندے رہ سن ویکھنا میرے والے پاسے. بارویں دی آمد تے عرش سارے خوش ہیں. جاگنے خوش کونے بارویں دی آمد تے عرش سارے خوش ہیں. بارویں دی آمد تے جن انسان فرشتے سج چن تارے خوش ہیں. جن انسان پوری توجہ سج چن تارے خوش ہیں. سارا جہان خوش ہے بارش قرآن خوش ہے. سارا جہان خوش ہے بارش قرآن خوش ہے. ہر باز امیر خوش ہے مولا امیر خوش ہے. خوش ہے آج رحمان مومنو جشن مناؤ. اللہ اکبر. الحمدللہ بہت پیارا ماحول بندا ویندا. اگلا شعر بغیر کسی توضیح و تشریح دے سناوا نا. اے اجازت بولو تھوڑا تھوڑا. پوری توجہ میرے والے پاسے کرنی ہے. سرکار دی آمد ہوئی تے سامرا کیسا ماحول ہے دکھاواں.
पूरी तवज्जो मेरे आले पासे करनी। सांबरा दी गलिया है नूर दे नाल मुनव्वर, सांबरा दी गलिया है नूर दे नाल मुनव्वर, सांबरा दी गलिया जागने नूर दे नाल मुनव्वर। हर एक किरण पई कर दी मुनकरा ते आज पर पर, हर एक किरण पई कर दी मुनकरा ते आज पर पर। सूरत इंसान विच चौदह दी शान विच, सूरत इंसान विच चौदह दी शान विच, अपने मवालिया लई रब दे जहान विच होया है नाजिल कुरान। मोमिनो जशन मनाओ, अल्हम्दुलिल्लाह। अगर जनाब दी इजाजत होवे ते इंजे जल्दी जल्दी जेड़े अलमाले दे मुरीद बैठे हो अलमाले दी शान दे कसीदा सुनावा, ए इजाजत। अच्छा सलवात सारे एक पढ़ो ना बाबा जे बुलंद। है रब अकबर ने तेरी शान बताई गाजी, झुक दी पई है तेरे दर ते खुदाई गाजी। जितने जितने बैठे हो इंशाल्लाह सारे बुले सो, पूरी तवज्जो मेरे आले पासे करनी। रब अकबर तेरी शान बताई गाजी, झुक दी पई है तेरे दर ते खुदाई गाजी, झुक दी पई है तेरे दर ते खुदाई गाजी, झुकदी पई है तेरे दर ते खुदाई गाजी। जितने बैठे हो ना अपने आप नू हुण काबू करके बणे। चाचा जी शेर कहना दी कीमत जनाब नू सुनावण लगा, पूरी तवज्जो मेरे आले पास करनी। यकम शाबान अली दी पाक इज्जत वाली बेटी दा नजूल होया, त्रै शबान जनाब हुसैन बादशाह दा इस दुनिया ते नजूल होया, चार शबान नू होया क्या है काबू कर बवें, पूरी तवज्जो मेरे आले पासे करनी। चार शबान नू होया क्या है, होया चार शबान उजाला आया जगते अलमावाला, आया जगते अलमावाला, फेरे अली बिच बद बहार है आई ताजी, भैन भिरावा तेरी ईद मनाई गाजी। अल्लाह अकबर। हुसैन बादशाह कपड़े मंगे तो कौन लेके आया, जिब्रील लेके आया। गल लम्मी नहीं करदा, शेर जनाब नू सुनावण लगा। हाँ भाई जे जिब्रील ले आया हसे बतूल बिहाई राजी, तेरे कपड़े सीते नबी दी जाई गाजी, तेरे कपड़े सीते नबी दी जाई गाजी। है नरजिस दा लाल आए, नरजिस दा लाल आए, नरजिस दा लाल आए, नरजिस दा लाल बस। अपनी नौकरी दा आखरी कसीदा ते मेंबर भाइयां दे हवाले। नरजिस दा लाल आए, नरजिस दा लाल, देखो मेरे आले पासे आया नरजिस दा लाल आए, नरजिस दा लाल आए, नरजिस दा लाल आए, नरजिस दा लाल आए, सारे
جشن مناؤ ملکر دا دل جلاؤ نعرہ علی دلاؤ نرجس دلال آئے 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 قرآن دا خلاصہ خالق دہے شلاسا سادات دا دلاسا نرجس دلال جدہ سرکار اس دنیا تے آئے تھے جبریل دے ذمے ایک ڈیوٹی لگی جڑی اللہ نے ڈیوٹی لائی ہے پوری توجہ میرے والے پاسے کرنی شیرے سناون لگا جبریل سن میری گل سدرہ دی چھوڑ ملزر جاگو یار جاگو جبریل سن میری گل سدرہ دی چھوڑ ملزل جبریل سن میری گل سدرہ دی چھوڑ ملزل جبریل سن میری گل سدرہ دی چھوڑ ملزل ہے دایا گھر خوشیاں ہیں نوری سما بنا دوزخ دی بھاب جاؤ پھر دوست کو سجاؤ نرجس دلال آئے اللہ اکبر کون آیا اس دنیا تے پوری توجہ میرے والے پاسے کرنی اے مظہر اللہ جا بن کے نبی دا نائب جاگو یار جاگو اے مظہر اللہ جائب بن کے نبی دا نائب اے مظہر اللہ جائب بن کے نبی دا نائب اے مظہر اللہ جائب بن کے نبی دا نائب دنیا تے نانے دا قانون خود چلاو ظلمات کو مٹاون سیداں دے گھر وساں نرجس دلال آئے بولو علی حق علی حق عاشق اٹھے تھوڑا جہا پڑھے ہیں